بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى گندے بندے دی مجلس ایویں جویں دکان لوہاراں گندے بندے دی مجلس ایویں جویں دکان لوہاراں کپڑے پاویں کنجے نہ کنجے پر جن کا آن ہزاراں چنگے بندے دی مجلس ایویں چنگے بندے دی مجلس ایویں جویں دکان اتاراں سودا پاویں لوے نہ لوے پر بلے آن ہزاراں سامعین محترم ان دی بیس بالکل بند کر کے ایک پوائنٹ تے ایکو کھول جو باقی سادہ آواز کر دے سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا تیسرا عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک جڑی آخر ڈبلنگ بندی نا آخر جا کے او بند کرو 6 مارچ 2026 اج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان رمضان اور صلہ رحمی اتھی آواز ٹھیک ہے تھوڑی جنہ میک دی آواز بس کھول دو باقی آواز ٹھیک ہے صلہ رحمی اس حوالے نال انشاءاللہ چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا بس ٹھیک جزاکم اللہ رمضان المبارک دا با برکت اے مہینہ اور با برکت اے کڑیاں اور یقینی بات ہے میں کہا کرنا اسی بڑے مقدرہ والے بڑیاں قسمتاں والے اسی اللہ دا جتنا مرضی شکر ادا کر لئیے ادا کر سکدے نہیں کہ ساڑی زندگی اندر دوبارہ رمضان المبارک دیاں با برکت کڑیاں آ گئیاں کئی ایسے لوگ سن جڑے پچھلے رمضان اندر ساڑے اندر موجود سن اے رمضان المبارک دا مہینہ آیا ہے انہوں نے جا کر کے منا من مٹی تھلے ڈیرے لا لینے پروانیوں
جے میں اور تسا نے اے بابرکت کڑیاں پا لیاں نے، اللہ نے نصیب کر دیتیاں نے، انہاں کڑیاں دا فائدہ اٹھائیے۔ کس طرح فائدہ اٹھا سکنے ہیں؟ توجہ فرمانا، رمضان المبارک دا مہینہ ساڑھے واسطے بڑے بڑے اہم پیغامات لے کر کے آیا ہے، کتے صلہ رحمی دے پیغام لے کر کے آیا ہے، کتے ہمدردی دے پیغام لے کر کے آیا ہے، کتے احساس دے پیغام لے کر کے آیا ہے، کتے بھوک تے پیاس دی سانو قدر آ کر کے نے دسیے۔ پروانیوں، اس بابرکت مہینے اندر، اے بابرکت کڑیاں دے اندر اگر اسی اپنے آپنو نہ بدلیا تے پھر کدو بدلیں گے؟ دل سختے تے نرم کر، دل چ نفرتانے تے دور کر، دل چ احساس پیدا کرو، نرمیاں پیدا کرو، احساس پیدا کرو۔ رمضان دے آن دا مقصد یہ نا کہ جیڑے تیرے تو دور ہو گئے، دور دو قسم دے لوگ ہویا کر دینے، پہلے جڑے دنیا چھوڑ جان، منا من مٹی تھلے جا کر کے ڈیرے لا لین، انہاں نے نہیں آنا، اسی انہاں دے کول جانے، جے میرے رب نو منظور ہویا تے جنت اندر پھر ملاقاتاں ہونگیاں۔ دوسرے لوگوں جنہاں نال نکی نکی گل تو دور ہو جانے، نکی نکی گل تو پیچھے ہٹ جانے، نکی نکی گل تو گلے تے شکوے کرنے، اپنے پیاریاں نو اپنے قریب کر، اور قریب اس طرح کر جس طرح آمینہ دے در یتیم رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینہ تو رسول دی دھرتی تے پہلا خطبہ دیتا۔ سبحان اللہ، پہلی وعد کیتی، پہلی کانفرنس کیتی، پہلی تبلیغ کیتی، پیغام کیے افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ۔ واس ہونے میں تو ڈی عظمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں، اور کدے تسی میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرمان منے غور فرماؤ، کدو آپ دیاں حدیثاں پڑھو تو نو پتہ چلے آپ نے صلہ رحمی دا کتنا سختی نال آرڈر تے حکم جاری فرمایا ہے۔ اج نکی نکی گل تو دور ہو جانے، نکیاں نکیاں باتاں تو نفرت کرنے، کنارہ کر کے گزر جانے۔ آؤ توجہ فرمانا، قرآن سننا۔ میں کوشش کراں گا خطبہ جمعہ دا وقت انتہائی اور قیمتی وقت ہویا کر دے، میں کوشش کراں گا اللہ کے دعا کرنا، اللہ میری زبان چو او الفاظ نکلن جن دے نال مینوں فائدہ ہو جائے، اور اے جڑے تیرے پیارے تے شہزادے بندے آئے نے نا، انہاں نو فائدہ ہو جائے، اور کچھ نہ کچھ باتاں اپنی چولیاں دی زینت بنا کر کے لے جان۔ آؤ توجہ فرمانا، صلہ رحمی دا پہلا اللہ نے حکم والدین دے متعلق دیتا ہے، پھر رشتہ داراں عزیز و اقارب دے متعلق آرڈر تے حکم جاری فرمایا۔ اے بنی اسرائیل دے کولوں نا اللہ نے کو پختہ وعدہ لیا ہے۔ سبحان اللہ، توجہ فرمانا، اے قرآن دا پہلا پارا، سورت دا نام سورہ باقرہ ہے، تے سپارے دار کو 10واں، سورت دار کو بھی 10واں، اور قرآن دا انداز بڑا پیار ہے۔ آوازاں دیئے مولا فرمان دینے وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى
اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان اور بلندی تو قربان جاواں۔ مرکز البدر اندر آن والے ہو، رب دے ہو پیارے ہو، رب دے ہو شہزادے ہو، پیارے رب دے ہو سونے ہو تے پیارے رب دے ہو لاڈلے ہو، روزے داروں تے جنت دے حقداروں۔ اگر قرآن مجید نو اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندا، پہاڑ روئیں دی طرح ریدا ریدا ہو جاندے۔ اللہ نے بابرکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے قرآن نو نازل فرما دیتا ہے۔ کوئی دکھی آیا تے رب دا قرآن سنے، کوئی مجبور آیا تے رب دا قرآن سنے، کوئی بیماریاں دا ماریا ہویا آیا تے رب دا قرآن سنے، کوئی شریکے دا ستایا ہویا آیا ہے سنے رب دا قرآن۔ اپنے دیاں گلاں سن سن کے پریشان ہو چکے آئے، کان لگا کر کے رب دا قرآن سنے۔ اللہ نے اپنے قرآن اندر بڑی لذت بڑی مٹھاس رکھی ہے، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں۔ اللہ فرماتے نے وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى اللہ فرماندے نے سونے انہاں دے سامنے ذکر کرو جدو میں رب نے بنی اسرائیل دے کولو ایک پختہ عہد لیا، میں رب نے بنی اسرائیل دے کولو ایک وعدہ لیا۔ اللہ جی وعدہ کی لیا؟ فرمایا میں بنی اسرائیل والیاں نو مخاطب کر کے فرمایا اے بنی اسرائیل دے لوگو، میں رب دی عبادت کرے آجے، میں رب تو علاوہ کسے نو الہ نہ منے آجے، تے نال میں رب نے فرمایا اپنے والدین دے نال، اپنے قریبی رشتے داران دے نال حسن سلوک کرے آجے، انہاں نال صلہ رحمی کرے آجے، نرمی نال پیش آیا جے، محبت نال پیش آیا جے، بڑیاں دا احترام کرے آجے، بڑیاں دا ادب کرے آجے، بزرگاں دا ادب کرے آجے، بزرگاں دا احترام کرے آجے۔ جے میں گل کراں تے شک کوئی نہیں دا، شک کوئی نہیں اس گل دے اندر، اللہ تینوں تے مینوں سمجھانا چاہندے نے اپنے والدین دیاں اکھاں چے اکھاں پا کے گل نہیں کرنی، اپنے والدین نو اف تک نہیں کرنا، اپنے والدین نو تکلیفاں نہیں دینیا۔ کوئی وڈیرا بلا لوے کوئی بزرگ بلاوے، جی جی کر کے بولنا ہے، پیار تے محبت تے شفقت دے نال پیش آنا ہے۔ قرآن دا ایک اور مقام سنو، اللہ نے پہلے اپنی توحید دی گل کیتی ہے، دوسری اللہ نے والدین دی گل کیتی ہے، تیسری اللہ نے رشتے داران دے نال قریبی رشتے داران دے صلہ رحمی دی گل کیتی ہے۔ ادھر میرے منے تکے آجے، اور رب دے بڑے پیارے تے رب دے بڑے شہزادے لوگ نے جڑے رب دی عبادت کر دے نے، اللہ دے سامنے اپنا سر جھکان دے نے، نظر و نیاز اللہ دے من دے نے، اللہ نو رو رو کے منا دے نے۔ اتاک راتاں آ رہیاں نے، رب دے پیارے تے شہزادے ساری ساری رات نہیں سون گے، اکھاں چاں سبحان گے، اپنے اللہ دے سامنے گڑ گڑان گے، اپنے اللہ نو رو رو کر کے منان گے۔ اور او بھی رب دے پیارے تے شہزادے جڑے اپنے ماپیاں نو تکلیفاں نہیں دیندے، اپنے ماپیاں نال صلہ رحمی کر دے نے، اپنے ماپیاں نال محبت نال پیش آندے نے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرما دے نے وَقَضَى
ربک اللہ تعبدوا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما ایتھے بھی اللہ نے اوہو گل کیتی ہے جڑی گل اللہ نے پہلے مقام اندر کیتی ہے اللہ فرماندے نے سونیا میں رب دی عبادت کرنے نظر و نیاز میں رب دے نام دی تیاں منگنیاں نے پتر منگنے نے کسے چیز دی ضرورت پہ جائے میں رب دا در چھوڑ کر کے نہیں جانا تے دوسری گل جڑی گل میں سمجھانا چاہنا وا اللہ فرمان نے تسی اپنی زندگی اندر اپنے ابو نو پالو اپنی امی نو پالو دوواں نو پالو جدوں چو کسے ایک نو پالو انہاں نو تکلیفاں نہیں دینیاں انہاں نو پریشان نہیں کرنا انہاں نو آزمائش اندر مبتلا نہیں کرنا اور واہ قرآن میں تیری عظمت شان تو قربان جاواں مرکز البدر اندر آن والے ہو کتاب سن دیو پروانے ہوتے دیوانے ہو منڈی عثمان والا دی سرزمین اندر بسن والے ہو پیارے رب دے ہو پیارے ہو اللہ دے قرآن نے ایک بڑا پیارا تے خوبصورت ایک جملہ بولے آئے اُفِّن وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا اوف تک نہیں کہنا اللہ جی اوف دا مطلب کی ہے مفسرین نے علماء نے سیرت نگاراں نے دا ترجمہ کیتا ہے ادھر میرے منے تکو اے جڑے ناخل نے انہاں اندر جیڑی میل ہے ان دے برابر بھی ابو تے امی دا دل نہیں دکھانا ان دے برابر بھی ماں پیو نو تکلیفاں نہیں دینیاں میں کیڑی گل دسنا چاہنا وا اللہ فرما رہے نے ابو تے امی دے نال وی صلہ رحمی نال پیش آنا ہے تے جڑے ابو تے امی دے رشتہ دار نے نا اہل و عیال نے انہاں نال وی صلہ رحمی نال پیش آنا ہے واہ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں اللہ میں تیریاں شاناں تو قربان جاواں قرآن دا ایک اور مقام سنو پنجواں پارہ تے سورۃ نساء نکل آئی ہے ایتھے بھی اللہ نے بڑے احسن انداز نال گل سمجھائی ہے اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى ایتھے بھی اللہ نے اوہو تین گلاں کیتیاں نے جڑیاں تین گلاں میں تونوں سمجھانا چاہنا وا جڑیاں میں تونوں تین گلاں دسنا چاہنا وا اللہ فرماندے نے سونیا انہاں نوں کہہ دیو میں رب دی عبادت کرنے میں رب دے نال کسے نوں شریک نہ ٹھہران دوسری گل اللہ فرماندے نے والدین دے نال صلہ رحمی کرنے والدین نال پیار کرنے نوجوانا اج ابو تے امی دا دل دکھانا ہے ہائے مینوں افسوس کیویں تینوں رات نو نرم تے گرم بستر تے نیند آ جاندی ہے ابو دا دل دکھانا ہے ابو نو تکلیفاں دینا کیویں نرم تے گرم بستر تے سو جانا ہے تیرے بابا نو ساری ساری رات نیند نہیں آندی تیرا ابو کروٹ بدلدا ہے تے پریشان رہندا ہے اللہ اج میرے پتر
بکر نے کڈا وڈا میرے سامنے جملہ بول دیتا ہے، اللہ اج میرا پتر جے جوان بھی نہیں ہویا تے کڈے کڈے وڈے جملے بولنے شروع کر دیتے نے، میرے پتر نے مینوں تکلیفاں دینیاں شروع کر دیتیاں نے۔ اور کئی نوجوان آندے نے نا جدو، ابو جی تسی ساڈے واسطے کی کیتا ہے، امی جی تسی ساڈے واسطے کی بنایا ہے، ہائے میرے اللہ کیوں نہ اس وقت زمین پھٹی، کیوں نہ آسمان گریا۔ اللہ ایخو گل سمجھانا چاندے نے، والدین نال حسن سلوک کرنا ہے، صلہ رحمی کرنی ہے۔ فرمایا والدین دے رشتے داراں نال بھی صلہ رحمی کرنی ہے۔ پہلی گل اللہ دی عبادت، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، مشکل کو شاہ کوئی نہیں، بگڑیاں بنان والا ڈبیاں تارن والا کوئی نہیں، یہ عقیدہ بناؤ۔ اور آقا معراج دی رات گئے نا، معراج دی رات سبحان اللہ، آقا معراج دی رات گئے، رب نے 3 وعدے کیتے، ایک وعدہ پتے کہ کیڑا کیتا؟ اللہ کہندے نے سونیا میں رب توڑے نال وعدہ کرنا وا، میں رب اہل توحید دی بخشش فرما دیواں گا۔ اہل توحید اللہ خود گل سمجھا رہے نے، اللہ کہہ رہے نے میں رب تو علاوہ عبادت نہیں کرنی کسے دی، تے دوسری گل والدین نال صلہ رحمی کرنی ہے، تے والدین دے رشتے داراں نال بھی صلہ رحمی کرنی ہے، ادب نال پیش آنا ہے۔ ادھر میرے منے تکے آجے مدینہ الرسول، اللہ مینوں تونوں مدینے دیاں حاضریاں نصیب فرما دے، آمین کہو ذرا۔ اللہ مینوں تونوں مکہ تے مدینہ دکھا دے وے، بابرکت کڑیاں نے تے میں توڑے واسطے دعا کر رہے ہوں، آمین کہو۔ اللہ دعا قبول فرما لوے، اللہ ایسے سال مکہ تے مدینہ دکھا دے وے۔ میں مسجد داخل ہون لگا تے ایک ساڑے بزرگ میرے کول آئے، کہن لگے حافظ جی جمعے اندر دعا کرے آجے، اللہ مینوں بیت اللہ دا حج نصیب فرما دے وے، اللہ سب نو لے جائے تے بار بار لے جائے۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ نے موتی پروئے، آندے پتہ کی نے اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے، اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجوان تھی دو لین دے، تیرا بوا چھڈ کتھے جاواں میرے مالکا، تیرے بنا کون میرا سچے خالقا، ہنجو لڑی سمسامن، ہنجو لڑی گنہگارانو اللہ پرو لین دے، اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے۔ اے میں منیا میں تیرے بوے وچ بھابدا نہیں، اللہ منی بیٹھا وا، باوضو کر کے منی بیٹھا وا، تیرے سونے نبی دے سونے ممبر تے چڑھ کے منی بیٹھا وا، اے میں منیا میں تیرے بوے وچ بھابدا نہیں، جیڑا سجدہ تینوں لائق سجدہ نہیں، ملتدم لاگے ذرا کھلو لین دے، اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے، اللہ اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے، تے مینوں چھڑکی نا اللہ اللہ مینوں چھڑکی نا مدعا سدھا ہو لین دے، اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو
لین دے آؤ تسی ابتدا دے اندر قرآن سنے آئے اور میں تنو آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں سناوا کرو کنا دیاں کھڑکیاں میرے منے ادھر اکھاں چکو تے میں تنو گل سمجھاوا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ نو چھوڑ کر کے مدینہ رسول دی پاک دھرتی تے تشریف لے گئے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں اجے مسلمان نہیں ہویا سا آپ دے متعلق میں تورات اندر بھی تے انجیل اندر بھی پڑھیا سی اللہ دے آخری نبی صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دی سرزمین اندر تشریف لے کر کے آنگے پھر ایک ایسا وقت آئے گا آقا مکہ نو چھوڑ کر کے مدینہ رسول اندر تشریف لے کر کے آنگے مدینے دا پہلا نا یسرب آقا یسرب دی سرزمین تے تشریف لے کر کے آنگے اپنا قدم مبارک رکھنگے آقا دے آن دی وجہ تو اللہ یسرب دا نا بدل کے مدینہ رسول رکھ دے گا آمینہ در یتیم صلی اللہ علیہ وسلم مدینہ رسول دی دھرتی اندر تشریف لے کر کے آئے آپ دینا اردا گرد لوگ جمع نے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں بھی آیا ہوں اپنے قافلے والیاں دے نال میں آقا دا دیدار کرنا آیا ہوں میں مصطفیٰ دا کلمہ پڑھنا آیا ہوں کہ میں کی تکنا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس طرح سے صحابہ اندر پھبر آئے جویں 14ویں رات دا چن جوبن اندر آیا ہے تے آمینہ در یتیم صلی اللہ علیہ وسلم نے جڑی سب نالوں پہلی بات نصیحت فرمائی ہے آقا فرماندے نے افش السلام واطعم الطعام واصل الارحام اے مدینہ رسول دی دھرتی تے بسن والے ہو مدینے والے ہو گردانی وات آن والے ہو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو اے مدینہ رسول دی پاک دھرتی تے رہن والے ہو افش السلام سلام نو عام کر دے ہو وَأَطْعِمُ الطَّعَامَ ایک دوسرے نو کھانا کھلایا کرو ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو صلہ رحمیاں کریا کرو رشتہ داریاں نو توڑیا نہیں بلکہ جوڑیا کرو ایتھے بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے صلہ رحمی دا پیغام دیتا ہے صلہ رحمی دا درس دیتا ہے آقا فرماندے نے رشتہ داریاں نو توڑنا نہیں بلکہ جوڑنا ہے بلکہ آقا فرماندے نے صحابیوں گل سن لو جڑا رشتہ داریاں نو آپس اندر توڑ دیندا ہے اللہ انہوں بھی اپنے نالوں توڑ دیندا ہے جڑا رشتہ داریاں نو توڑ دا ہے نا اللہ اس بندے نو بھی اپنی رحمت نالوں توڑ دیندا ہے فرمایا رشتہ داریاں نو جوڑو توڑو نا آخری بات کی تھی آقا فرماندے نے جدو پچھلی رات دا وقت ہو جائے لوگ نرم تے گرم بستر تے سو رہے ہون تسی نماز تہجد نو ادا کرو اللہ تے سامنے سجدہ کرو اللہ نو رو رو کر کے منایا کرو اس حدیث اندر بھی میرے تے تسان دے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم نے صلہ رحمی دا پیغام دیتا ہے امام بخاری نے نا ایک کتاب لکھی ہے بڑی پیاری توجہ فرمانا بخاری تو ہٹ کے نا بڑیاں بڑیاں کتاباں لکھیاں نے امام بخاری نے کتاب لکھی ہے ان دے اندر ایک واقعہ نقل کیتا ہے اس طرح صحابہ دا جمع غفیر ہے سنو جڑے
رشتے داریاں توڑ دینے جڑا قطع رحمی کر دینے لکھ کر کے لے جو اس فقیر دا پیغام میں رب دا واسطہ دے کر کے کہاں گا نوجوان اپنے دل اندر نرمیاں پاو نوجوان دین نہ سخت نہیں تو کیوں نہ سخت ہو گیا ہے میرے پاک محمد دی شریعت نہیں سخت نہیں دی جنہ تو رشتے داریاں اندر سخت ہو گیا ہے صحابہ دا جمع غفیر اس طرح صحابہ تشریف فرمانے حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے صحابہ کہنے لگے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تسی آمنہ دے در یتیم دے کلو بڑیاں بڑیاں حدیثاں سنیاں نے آج سانو بھی آقا دا کوئی فرمان سنا دے ہو آج سانو بھی آقا دیاں حدیثوں سنا دے ہو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے 3 دفعہ رب دا واسطہ دے کے کیا آپ فرماندے نے حدیث لازمی سناواں گا تے ضرور سناواں گا اس مجلس اندر ایک ایسا نوجوان بیٹھا ہے جڑا اپنے کسی رشتے دار دے نال ناراض ہے انہوں میں رب دا واسطہ دے کر کے کئی ناواں کھڑا ہو جائے پہلے صلح کر کے آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پھر دوسری مار رب دا واسطہ دیتا نوجوان کھڑا نہیں ہویا پھر تیسری مرتبہ رب دا واسطہ دیتا آپ فرماندے نے صحابیوں اس مجلس اندر ایک ایسا نوجوان بھی بیٹھا ہے جڑا اپنے کسی قریبی رشتے دار دے نال 2 سالاں تو نہیں بولدا گفتگو نہیں کردا وہ کھڑا ہو جائے ان دے نال صلح کر کے آئے میں ایتھے بیٹھا ہاں وہ واپس آئے گا تے میں سنے نبی دیاں حدیثاں سناواں گا جدو چوتھی مرتبہ کہن لگے نا او نوجوان کھڑا ہو جاندا ہے کہندا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ او میں مینوں 2 سال گزر گئے نے میں اپنی سکی پپھو نال نہیں بولنا وا کسے نکے دے مسئلے تے وعدہ دے کاٹا ہو گیا 2 سال گزر گئے میں اپنی پپھو نال کدے کلام ہی نہیں کیتا اپنی پپھو نال کدے گل ہی نہیں کیتی تو اپنی سکی پپھو نال گل نہیں کرنا ہے سکی ماسی نو نہیں بلانا ہے ان دے دروازے تے کولوں گزر جانا ہے تیری ماسی تیری پپھو تیرا راستہ تک دی رہ جاندی ہے منڈی عثمان والا دی سرزمین اندر بسر والے ہو تو اپنے سکے تائے تے چاچے نو نہیں بلانا ہے کہ نہیں انہاں نال تا میرا شریکہ ہے چاچے دے پترا نال تا میرا شریکہ ہے میں رب دا واسطہ دے کر کے کہاں گا جنہ پیار تیرے نال تیرے تائے تے چاچے کر دینے جنہ پیار تیرے چاچے دے پتر تیرے نال کر دینے ہو سکتا ہے منڈی عثمان والا دے اندر کوئی تیرے نال انہاں پیار نہ کردہ ہوئے اے نوجوان کھڑا ہوئے کہن لگا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 2 سال گزر گئے میں اپنی سکی پپھو نال نہیں بولنا وا اے نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی تسی ایتھے بیٹھو تے میرے آن تک جایا جے نا میں ہونے جانا وا اپنی پپھو نال صلح کر کے آنا وا میں واپس ہی آواں گا تے تسی آقا دیاں سانو وجہ حدیثاں سناو گے کہو سبحان اللہ اج تسی سانو آقا دیاں حدیثاں سناو گے اینو صلح رحمی کیا جاندا ہے ادھر میرے منے تکنا آقا نے تا ایتھوں تک آرڈر جاری فرمایا ہے اور والدین دے رشتے دار عزیز و قارب والدین دے رشتے دار عزیز و قارب دور دی بات ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایتھوں تک حکم تے آرڈر جاری فرمایا ہے آقا فرماندے نے ابو دے دوست نال وی صلہ رحمی کرنی ہے کہو سبحان اللہ ابو دے دوست نال وی صلہ رحمی کرنی ہے تسی پوچھو کہ بڑی بڑی گل کر دیتی اسی تا اپنے نال نہیں کرتے اسی تا سکے تائے تے چاچے نال صلہ رحمی نہیں کرتے تے ابو دے دوست نال بھی کرنی ہے دلیل دین لگا توجہ فرمانا
حضرت عبداللہ بن عمر سبق ہو رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن خطاب دے بیٹے نے بڑے پیارے صحابی نے بیان کرتے نے میں نا سفر چ ہاں میرے کول گدھا ہے تے سر تے نا میں پگڑی رکھی ہے کی رکھی ہے پگڑی رکھی ہے سفر کرتے ہیں نا چند صحابہ بھی نال نے لوگ بھی نال نے سفر کرتے ہیں ایک انسان نال ملاقات ہوئی ایک شخص نال ملاقات ہوئیاں میں پہچان لیا میں قریب ہو کے فرمایا تسی اپنا تعارف کرواؤ تسی فلاں بن فلاں نہیں ہو کہنے لگے ہاں میں فلاں بن فلاں ہاں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے اپنی سواری گدے والی انہاں دے دیتی ہے سواری تے انہاں سوار کر دیتا ہے اپنی پگڑی اتاریے تے انہاں دے سر تے رکھ دیتی ہے نال دے نا لوگاں نے صحابہ نے کیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حدیث دے الفاظ نے صحابہ بڑے تعجب نال کہندے نے پیارے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بڑے تعجب والی بات ہے حیرانگی والی بات ہے کہ تسی انہوں اپنی سواری بھی دے دیتی ہے اپنی پگڑی بھی دے دیتی ہے آپ فرماندے نے تسی نہیں جان دے ہو میرے ابو دا دوست ہے میرے ابو دا بیلی ہے میرے ابو بھی اندہ بڑا حیا کریا کر دے سن میرے ابو دا بڑا ادب کریا کر دے سن آقا نے تا ابو دے دوست دے متعلق بھی فرمایا ان دے نال صلہ رحمی کیتی جائے پیار تے شفقت دے نال پیش آیا جائے ادھر میرے منے تکنا صلہ رحمی دساں حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اٹھاؤ صحیح البخاری حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے قول آن والا ایک نوجوان تشریف لا کر کے آیا کہن لگا سونے مینوں کوئی ایسا عمل دسو جڑا میں رب دی زمین تے کراں تے آسمان والا رب آسمان تے بیٹھے ہیں راضی ہو جائے تسی بھی چاہندے ہو کیوں جی رب راضی ہو جائے چاہندے ہو تے رمضان اندر پھر عمل کرو توجہ فرمانا اے بابرکت کڑیاں رحمت دیاں پریاں کڑیاں اور ایک ایسیاں کڑیاں نے واہ برکتاں ماہ رمضان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں واہ برکتاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں دل مومنان دے پر نور ہوئے بچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے اعتار قرآن دیاں بابا رونقا محرم زال دیاں اے برکت والا مہینہ اے خوشیاں والا خزینہ اور آتا آئیاں رب نو منان دیاں باورون کا ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں ہن مومن دا دل پتی کی کہہ رہے ہیں مومن نو مخاطب ہو کے اور لگا جاندار رب دار پرونا جی اور لگا جاندار رب دار پرونا جی اس قسمت نال پھر آنا جی کی زندگی ہے انسان دی وارون کا ماہ رمضان دیاں گل لمبی نہ ہو جائے توجہ فرمانا غور فرمانا حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بیان آقا دے قول نے ایک
نوجوان آیا کہن لگا سونیا مینوں کوئی ایسا عمل دسو جڑا میں رب دی زمین تے کراں آسمان والا رب آسمان دیاں بلندیاں تے راضی ہو جائے اللہ میری جیب تے جنت دا ٹکٹ پا دے وے آقا فرماندے نے نوجوانا جے رب کولو جنت لینا چاہنا ہے سادے الفاظ گل سمجھاواں تے جلدی سمجھ آ جائے گی جنت اندر جے میرا گوان چاہنا ہے جے جنت اندر رب دا دیدار چاہنا ہے میرے حوضے کوثر تو پانی پینا چاہنا ہے پہلی بات اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرائی اللہ دی عبادت کرے دوسری بات آقا فرماندے نے نماز نو قائم کریں زکات نو ادا کریں تے رشتہ داراں دے اندر صلہ رحمی کریں کی کریں صلہ رحمی کریں اور یقینی بات ہے اج ساڈے معاشرے اندر صلہ رحمی دا نام ہی نہیں ہے آقا نے فرمایا جڑا قطع رحمی کردا ہے نا اوندے او کل قیامت نو جنت اندر نہیں جائے گا جنت چ داخل نہیں ہوئے گا جے رشتہ داریاں نو توڑدا ہے جوڑدا نہیں دا دعا کرو اللہ سانو سمجھ عطا فرما دے اور حدیث سے لکھے آقا نے فرمایا جڑا اللہ اور یوم آخرت یہ مومن دی صفت ہے نا اللہ تے ایمان رکھ دے اور یوم آخرت ایمان رکھ دے آقا نے فرمایا جڑا اللہ اور یوم آخرت ایمان رکھ دے نا انہوں چاہیے کہ صلہ رحمی کرے کہو سبحان اللہ اور علماء نے لکھی ہے میں پڑھ رہا سا جڑا بندہ اللہ اور یوم آخرت ایمان رکھ دے نا ان دے اندر ایمان ہے کہو سبحان اللہ ان دے اندر ایمان موجود ہے جڑا اللہ اور یوم آخرت ایمان رکھدا ہے اور صلہ رحمی کردا ہے تے صلہ رحمی دا درس دیندا ہے اور صلہ رحمی لوگوں نوں ملاندا ہے توڑدا نہیں جوڑدا ہے توجہ فرمانا اور غور فرمانا بات لمبی نہ ہو جائے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم با سونیا میں تہاڈی عظمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں ادھر میرے منے تکنا میں کڑی گل دسنا چاہنا وا آقا فرماندے نے صحابی ایک دن نا آپ نے صحابہ نو خطاب ارشاد فرمایا آقا نے فرمایا بہترین صدقہ اے آ کہ انسان اپنے تے خرچ کرے ایک نوجوان بولیا کہن لگا سونیا میرے کول ایک دینار ہے فرمایا اپنے تے خرچ کر کہن لگا سونے کو اور موجود ہے فرمایا اپنی بیوی تے خرچ کر کہن لگا سونے کو اور میرے کول دینار موجود ہے فرمایا اپنے بچیاں تے خرچ کر کہن لگا سونے میرے کول ایک اور دینار موجود ہے فرمایا اپنے والدین تے خرچ کر کہن لگا سونے میرے کول ایک اور دینار موجود ہے فرمایا اپنے غلام تے خادم تے خرچ کر کہن لگا سونے میرے کول ایک اور دینار موجود ہے آقا فرماندے نے اپنے کسی قریبی رشتہ دار تے خرچ کر بہترین صدقہ انسان دا پتہ ہی کی ہے اپنے بیوی بچیاں تے خرچ کرے اپنے والدین تے خرچ کرے اور اس تو اگلی گل دساں بہترین صدقہ پتہ ہی کی ہے اپنے رشتہ دار عزیز و اقارب رمضان آیا نا انہوں کل سحری دا انتظام کوئی نہیں افطاری دا انتظام کوئی نہیں انہوں نے راشن لے دے کیوں لے دے چینی لے دے دال لے دے آٹا لے دے جیڑی اللہ نے توفیق دیتی نا کس چیز دی اگر لے کے نہیں دے سکنا انہوں نے پیسے دے دے ہے تو اپنا راشن لے آکے استعمال کرو کوئی یتیم ہے کوئی مسکین ہے تے رشتہ داران دے اندر کوئی بیوہ ہے ہر برادری اندر کوئی نہ کوئی ہویا کرتا ہے بہترین صدقہ انہوں ڈبل اجر ملتا ہے ایک تو انہوں اجر یہ ملتا ہے کہ ان دے قریبی رشتہ دار نے اللہ آسمان تے راضی ہو جاندہ ہے بھی اپنے قریبی رشتہ داران تے خرچ کر دے ساڑھے یہاں پتہ ہے کی ہے اسی قریبی رشتہ دارانوں چھوڑ کے بیگانیاں تے خرچ کرنے ہیں کیوں جی ایویں نہیں ہوندہ اپنے قریبیاں نو چھوڑ کے اسی بیگانیاں تے خرچ کرنے ہیں حالانکہ قریبی بھوک نال مر جان اور کملیا تیریاں دولتاں دا کی فائدہ ہے تیرے کل دولت ہوئے بینک بیلنس ہوئے جائیداداں مربے تے فیکٹریاں دا تو مالک ہوئے تیرا سکتا پرا ایک لقمے نو روے اور او دنیا تو رحلت فرما جائے بھوک دی خاطر کئی ایسے واقعات ہیں
ایک بھرا ہے انہیں کوٹھی تے بنگلہ بنایا ہے، دوسرا بھرا ہے انہیں کچے مکان نے. کوٹھی والا انہوں جا کے اے نہیں پوچھدا اور کوئی چج دی بھی کھانا ہے کہ نہیں کھانا ہے، شام کھادی ہو کہ نہیں کھادی، صبح کھادی ہو کہ نہیں کھادی، گھر چ کچھ پکیا کہ نہیں پکیا، بندہ پوچھدا ہی نہیں. دل چ نفرتاں تے آکڑا ہی نے نا. اے تیرا اوہو ویرے نکا جے ہوندا سی کوئی ہاتھ اٹھاندا سی تے منڈی عثمان والے دے چونک چ کھڑے ہو کے کہنا سیں کسے دی جرت دے نو ہاتھ لا کے وکھائے. اج اوہو تیرا ویر جوان ہو گیا، بچیاں والا ہو گیا، تو آنا میں نے ویکھنا نہیں چاہندا، میں دا چہرہ نہیں دیکھنا چاہندا، میرے سامنے دا نام نہ لو. تو کہتے رحمیاں کرنا ہے، صلہ رحمی کرو، نرمیاں احساس پیدا کرو. توجہ فرمانا آخری حدیث سنو تے گل مقامہ. ایک نا قبیلے دا نوجوان تشریف لے آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول. انہیں سوال کیتے 6، میں 3 دساں تے گل مقامہ، 3 پھر کدے دساں گا. توجہ فرماؤ. اندے نال نہ کچھ لوگ سن آیا تے کہن لگا یا نبی صلی اللہ علیہ وسلم کیا تسی واقعی گواہی دین دے ہو کہ تسی اللہ دے آخری نبی ہو؟ آقا نے فرمایا ہاں میں گواہی دینا کہ میں اللہ دا آخری نبی ہوں. کہن لگا سونے پھر میں نو گل دسو اللہ نو سب نالو زیادہ کیڑا عمل محبوب ہے؟ آقا فرماتے نے اللہ دی عبادت کیتی جائے. کہو سبحان اللہ. اللہ دی عبادت کیتی جائے. کہن لگا سونے پھر دسو اللہ نو دوسرا کیڑا سب تو زیادہ عمل محبوب ہے؟ آقا فرماندے نے صلہ رحمی کیتی جائے، رشتہ داریاں نو آپس اندر جوڑیا جائے، رشتہ داریاں نو آپس اندر ملا دیتا جائے. اس نوجوان نے پھر تیسرا سوال کیتا. کہن لگا سونے اللہ نو سب نالو زیادہ کیڑا عمل محبوب ہے؟ آقا فرماندے نے نوجوان اللہ نو بڑا پیارا عمل لگدا ہے، لوگاں نو نیکی دا حکم دیتا جائے، برائی تو لوگاں نو روکیا جائے. تے پتہ ہی کی آندا ہے اشہد اللہ الہ الا اللہ. میرے نبی دا کلمہ پڑھ لیندا ہے، میرے نبی دا مرید بن جاندا ہے. اس حدیث اندر بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے اللہ دے ہاں بہترین محبوب عمل اے کہ صلہ رحمی کیتی جائے، آپس اندر لوگاں نو جوڑیا جائے، آپس اندر لوگاں نو ملا دیتا جائے، رشتہ داریاں نو آپس اندر ملا دیتا جائے. اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاؤں، واہ قرآن میں تیری شان اور تصویر میں ٹھاس تو قربان جاؤں. ادھر میرے من تکیا جے کتاب سنن دے پروانے ہو تے دیوانے ہو. اللہ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا ہے. اللہ فرماندے نے وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وآخر دعوانا الحمدللہ رب العالمین.